آج کی رات مزہ ہو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ دھو لو، دھو لو، دھو لو پہلے۔ روٹی کھادی بھائی نا دھون دے؟ ہاں جی؟ روٹی کھادی؟ نہیں، چپیڑاں مارنیاں تھاواں توں۔ بھا جی، میں ہتھ دھو رہیا، صفائی کر رہیا ساں، ہنے کسٹمر گیا ای اے تے میں کہیا ذرا صفائی جیہڑی اے نا، اوہ اچھی ہوندی اے۔ میں کہیا کڑھی پکی روٹی شوٹی کھادی کہ نہیں؟ نہیں بھا جی، حکم کرو۔ کٹنگ کرانی سی بھا جی۔ جی، بسم اللہ، بیٹھو۔ کنے، تسیں کرانی کہ تسیں کرانی؟ بھرا میرے نے کرانی۔ اچھا، اچھا۔ میں کراؤں گی تے میں پارلر تے جاؤں گی، میں کوئی حمام تے تھوڑی کرانی۔ ساڈے کول لیڈیز دا وی کم آ، اسیں لیڈیز دی وی کٹنگ کرنے آں۔ تے لیڈیز کتے نظر تے نہیں آ رہی۔ ہن آئے گی، کم کرائے گی تے چلی جائے گی کہ اوتھے بیٹھی رہنی اے؟ اسیں کرنے آں، لیڈیز نہیں رکھی کم کرن واسطے۔ نہیں، اوہ ساڈے کسٹمر پکے نیں، جنہاں دی اسیں کٹنگ کرنی، اوہ پکے نیں کسٹمر۔ اچھا، فیر تہاڈے تے پکے آ، فیر اسیں کتے ہور چلے جائیے؟ خوشی اے تہاڈی جی، تسیں جانا، تہاڈے کول ٹائم ہے تے چل جاؤ۔ اسیں تے تہاڈا سگوں ناں سن کے آئے آں کہ مطلب کہ بہت اچھا ایتھے کم ہوندا۔ ہاں، وکی ہیئر سیلون، چھوٹی ڈی گراؤنڈ وچ، بڑا مشہور ناں اے، بڑے پیار والے لوک نیں ساڈے۔ بیٹھو بھا جی۔ آہ بھرا وا چھوٹا میرا۔ اچھا۔ ہاں جی، ایہدی کٹنگ کرنی آ، فیشل کرنا وا، شیو کرنی آ، اور ایداں دا کم کرنا وا کہ بھئی چمک جائے اک دم۔ جے چمکانا وا تے فیر میں ہارڈویئر دی دکان توں لیکر لیا کے تے پھیر دیو، اوہدے نال چمک آ جائے گی ایہنوں۔ نہیں، چمک تے پالش پٹھان جتی پالش نہیں کردا، کر کے اتے بعد چ لیکر نہیں ماردا؟ کرا لاں گے تہاڈے کہن نال۔ تے چمک آ جائے گی ایہدے تے۔ فیشل کر کے نا بھائی، ایہہ چھوٹے چھوٹے نک چ وال نیں، ایہہ وی تھوڑے کڈھنے آ۔ ہاں، ہاں، ہاں۔ بلکہ ادھے کڈھ دینا تے ادھے پرم کر دینا۔ پرم۔ کنڈل پا دینا، یعنی کہ نک دے والاں نوں اندر ہی۔ ہاں۔ تے سوہنے لگن گے سگوں۔ جی، کر دینے آں۔ کٹنگ ایداں دی بھائی کرنی کہ ہیرو لگے میرا بھرا۔ عظیم بیٹا، اوتھوں شیٹ وی لیا تے نال قینچی کنگھی وی پھڑ۔ ہو جاندا جی، ہو جاندا۔ پہلے مینوں پیسے تے دس دیو۔ ہاں جی۔ ایہہ کٹنگ تسیں پچھیا نہیں کہ کٹنگ کرنی اے۔ کس، ایہہ بھائی نے ایہدے اتے جس طرح دی ہوئی اے، ایہدے اتے ہی کر دینی اسیں کٹنگ۔ نہیں، میرے کہن دا مطلب اے تسیں ایہہ نہیں پچھیا وی مطلب ایہہ اینا سارا کم اکو دفعہ کراؤنا۔ ویاہ وا۔ ہاں۔ یقیناً مینوں پتا، ساڈا کم اے، سانوں پتا جدوں اینے کم کرانے تے یقیناً ویاہ ہی ہوندا وا۔ نہیں، ویاہ تے کافی دیر ہو گئی ہویا بھائی۔ ماشاءاللہ، تدی بیڑا غرق وی ہویا ایہناں دا۔ مطلب ویاہ توں بعد پریشانیاں بہت ہو جاندیاں نیں انسان نوں، تے سڑ کول بھج جاندا، تے اوہ سڑ بھج گئے نیں، مینوں فیل ہو رہیا۔ اوہ نہیں، قدرتی رنگ، ماشاءاللہ۔ اچھا، اچھا، پیدائشی جماندرو رنگ آ۔ جماندرو پکا کلر۔ تسیں کی سمجھیا، ویاہ توں بعد ایہہ حال ہویا؟ میں ایہی سمجھیا نہیں۔ نہیں، نہیں، پہلے وی انج سمجھیا۔ اچھا، جماندرو یعنی کہ۔ جماندرو۔ واہ واہ، امی نے پکا رنگ چھڈیا وا۔ شکر آ جی، شکر آ، کدی نہیں تے لوکاں دیاں ماواں دے کچے کچے رنگ نیں، جمدن توں بعد لہندے جاندے نیں، بندہ نکھردا جاندا بچہ۔ بس۔ لیکن والدہ نے زیادہ اوہ کر دتا۔ ویاہ نہیں ہیگا بھائی دا۔ نہیں، مینوں پتا لگ گیا جی، ویاہ نہیں ہیگا۔ ہاں، تے کی سالگرہ وا؟ نہ۔ ہاں جی۔ عقیقہ سمجھو۔ عقیقہ۔ نہیں۔ ختنے تے نہیں رکھ بیٹھے ویاہ توں بعد؟ نہیں، کی مطلب تہاڈی گل دا؟ ختنے بھائی۔ تے فیر کی مطلب اے، اینی تیاری اک دم؟ شادی کسے تے جانا ہیگا، بھین دی شادی یا بھرا دی ہونی؟ نہیں۔ ہاں جی۔ ہاں، تسیں سمجھے اینیورسری ہونی۔ ہاں، ہاں۔ نہیں، نہیں۔ کی اے؟ بچہ ہون والا نا بھابی نوں۔ ماشاءاللہ۔ اچھا، بھابی نوں۔ میں وی اک دم پریشان ہویا، میں کہیا لگ تے نہیں رہیا ایہناں نوں ہون والا ہووے۔ بابا، تسیں مزاحیہ قسم دے بندے ہو۔ لازمی۔ ایہناں دا نا، اللہ نے ایہناں نوں 15 سال بعد پہلا بچہ دینا۔ اچھا، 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 ماشاءاللہ، 15 سال ہو گئے تہاڈے ویاہ نوں۔ خوشی خوشی۔ لگدا نہیں نا، چھوٹی ایج دے لگدے بھائی میرے۔ ہاں جی، ہاں جی، چھوٹی ایج دے، بالکل چھوٹی ایج دے لگدے۔ ہاں، تے ہون والا وا، باپ بنن والے آ، تے میں کہیا، چنگی طرح سوار لواں اپنے بھرا نوں، ایہہ نہ ہووے بچہ ہوندیاں سار ای ڈر جائے۔ سمجھی دا ہوندا وا۔ ایہنوں ویکھ کے۔ تاں ہور؟ بچے معصوم ہوندے، اوہناں نوں کی پتا وا، ایہہ بہو بلا وا، ابو آ کہ ماموں آ کہ چاچو آ، اوہ تاں دسنا پیندا وا کہ ایہہ تیرا ابو آ، فیر بچے نوں پتا لگدا۔ بچہ تاں پیدا ہوندا تے معصوم ہوندا، اوہنوں کی پتا لگدا؟ نہیں، اوہ تے جدوں بچہ پیدا ہوندا وا تے تھوڑا ہوش چ آندا، فیر ای اوہنوں پتا لگدا نا کہ ابو آ یا ماموں آ۔ آہو، تے ایہی تے میں تہانوں کہہ رہیا۔ نکلدیاں سار تاں فیر جو ڈر جائے، اوہنوں لگے کہ بھئی کوئی چڑیل دا بچہ کھلوتا یا کوئی جن کھلوتا وا، تے فیر کڈی ماڑی گل آ۔ آہو۔ ہاں، واپس تھوڑی۔ نہیں، ایہہ بچہ نہیں ڈردا۔ جے اوہدی ماں سہاگ رات نوں ایہہ ویکھ کے نہیں ڈری، تے بچے نے کتھوں ڈرنا جی؟ میں کہندی آں، جے ایہدے سس سوہرے نے کوڑا گھٹ کر لیا، اوہ نہیں ڈرے، تے بچے نے کتھوں ڈرنا جی؟ شادی کیتی نا، اودوں ذرا دور سی سادہ۔ ہائے۔ تے ہن تہانوں پتا ذرا رنگین دور آ گیا ذرا۔ ہاں جی۔ میں کہنی آں کہ بچہ پیدا ہوندیاں سار ایہہ نہ سانوں کہوے مینوں واپس بھیجو۔ میں نہیں رہنا، میں ایہہ ویکھ کے بھائی نال نا، میں اس لئی کہندی۔ تے تسی کہنا سی، اسیں جیہڑی ایہہ ریٹرن ٹکٹ کرائی نہیں، ون وے ٹکٹ آ، توں واپس نہیں جا سکدا۔ نہیں، ہن بچیاں نوں کون سمجھا سکدا بھائی نا؟ چھوٹے بچے نوں، نیانے نوں تے نہیں نا بندہ سمجھا سکدا ایداں دی گل۔ چلو جی، بہرحال تہاڈا مسئلہ، اسیں تے کٹنگ کرنی اے، اسیں کیہڑا میرا مطلب اے جانا وا یا ویکھنا یا ڈرنا وا۔ اچھا، ہن دسو کٹنگ کنج کرنی؟ تے ایہہ ہے کہ بھئی کٹنگ ایداں دی ہونی چاہیدی اے کہ بھئی ہیرو لگن بھرا میرا۔ مطلب ہیرو لگ جائے گا، جنج دا لگن ڈیا، ایہہ ای ہونا وا۔ جیہڑی متھن چکرورتی دی کٹنگ نہیں سی؟ ہاں۔ جدوں متھن، تے فیر ہور وال ودھا کے لیاؤ ایہنوں، کجھ 6 کو مہینے اگے کر لو، جمن جمان والا کم، تے 6 مہینے دے وال ہور ودھا لو، فیر متھن دی ہونی۔ اوہدے تے ایہہ بھر گئے تے پچھے ایہہ لمکن ڈئے سی۔ پر گل پتہ کی، میں چاہنا کہ مطلب تسی نا منہ تھوڑا ایدھر رکھ کے بیٹا گل کرنی، میرے ول منہ نہیں کرنا۔ اک تے بھبکا بہت آندا برا، اچھا۔ تے دوسرا اوس سائیڈ تے منہ کرنا تاکہ اودھر دا مچھر مکھیاں مرن، میرے ول نہیں کرنا۔ تسی ایداں کرو نا، اگوں کٹ کے تے پچھے جھالر ورگے لا دیو وال۔ گوند نال جوڑ دیو یا بھاویں الفی نال۔ ایہہ وال پچھے جھالر والے نہیں ہیگے، یا تے ایدھروں دے دیو نا۔ ایہہ میں جھالر ایتھے لا دینا، ایتھوں میں کٹ کے تے ایتھے پچھے لا دینا۔ میں بھائی چاہنا کہ بچہ جدوں ہوئے نا، ہاں، اکھاں کھولے تے میرا دیدار کرے تے کہوے۔ نہیں، اکھاں کھولے گی، مطلب کتے دا بچہ ہونا جیہنی اکھاں کھولنیاں؟ نہیں، ایہہ بچے دیاں اکھاں کھلیاں ای ہوندیاں وا۔ میں کہنا کہ ایہہ آندے ای روندا وا، واہ، تے اکھاں اوہدیاں کھلیاں ہوندیاں۔ میں کہنا کہ زندگی چ پہلا دیدار میرا کرے تے اوہنوں پتہ لگے دنیا کڈی خوبصورت آ۔ تہانوں کوئی بے اعتباری اے کہ تسی باپ نہیں ہو بچے دے؟ بیٹا۔ ہائے، تسی کداں دیاں ویرے گلاں کردے ہو؟ اوہناں نے دنیا خوبصورت نہیں، تینوں ویکھن توں بعد اوہنوں خوفصورت ای لگنی دنیا۔ سمجھیا؟ توں نہیں چاہندا کہ بچے دے نصیب کھلے رہن، بچہ ترقیاں کرے، تے اوہنوں پہلی شکل نہ وکھا۔ پھپھی اے توں؟ ہاں جی۔ تے پھپھی دی شکل وکھا ذرا، مطلب اوہنوں پتہ لگے دنیاداری کی شے۔ ہن مینوں دسو، میں کٹنگ کر لاں؟ فیشل وی کرنا، فیشل وی کرنا۔ آہ نک دے والاں دے گھنگریالے بنا دینے آ۔ ہاں۔ ہور دسو۔ آہ وی ذرا سیٹ کرنے آ، آئی برو وغیرہ وی۔ کی خسرا وا؟ سوارے ہوئے آ، صحیح اے، تے ایس توں اگے کی اے؟ نہیں۔ مطلب تیرے نال تے بنا دیاں؟ نہیں، میرے نال۔ کڑیاں تے بنا دیاں؟ خسرا بناؤنا توں ایہنوں؟ کڈا ماڑا لگو گا کالا جیہا خسرا، ہاں ہاں کردا۔ او بی بی، کوئی خدا دا خوف کر، اوہ گل کر جیہڑی مینوں سمجھ آوے۔ راضی جو۔ تے توں کلا آ جاندا، توں بھین نوں ضرور نال لیانا سی کہ بھین وکھا کے کٹنگ کرانی؟ ساڈے چ وڈا کہ پیسے نہیں ہیگے تیرے کول؟ نہیں، ساڈے چ وڈا وڈیرا لازمی ہوندا نال، کوئی وی زندگی دا۔ تے ابو نوں لے آنا سیگا، وڈا وڈیرا، تے میں وڈھ وڈھ کے پراں رکھ آیا توں اوہناں نوں۔ نہیں، آہ جیہڑیاں قلماں وا نا، ایہناں دا سائیڈ پف بناؤنا۔ ایہناں دے سائیڈ پف بی بی نہیں بندے، ایہہ کڑیاں دے کم نیں، ایہہ منڈیاں دے نہیں بندے ہوندے۔ ایہدے پلے ہے کی اے وے؟ ایتھوں وی وال اڈ گئے، ایتھے تک دے وال اڈے پئے آ، ایتھوں وی وال اڈے پئے، ایتھے میں جھالراں کی ایہدی ماں دا سر بناواں؟ ایہہ ای ہے کہ بساں تے جیہڑیاں جھالراں نہیں لگیاں ہوندیاں پردیاں نال، اوہ میں لیا کے لا دینا ایہنوں، ٹوپی بنا دینا ایہدی۔ نہیں، سٹائل کوئی اچھا جیہا بنا دیو نا۔ سٹائل اچھا جیہا کیہڑا بنا دیاں میں؟ ہیرو ورگا سٹائل بنا دیو۔ آہ وحید مراد ورگیاں قلماں وڈیاں سوہنیاں لگن گیاں۔ وڈی ہن ایتھے کوئی وال ہون گے تے وڈیاں کراں گا نا کہ پینسل نال بنا دیاں ایہدیاں؟ ایہہ جو ہے وا، ایہدے اتے فنیشنگ ہونی او بی بی۔ شان دی نویں فلم نہیں آئی بلا؟ اوہدے چ جیہڑی ایہنے کٹنگ رکھی اے نا، ہاں، اوہ کر دے۔ اوہ کر دے۔ اوہ تے بالکل لاہنے پین گے سارے۔ اوہ نہیں، اوہنے کدوں لاہے؟ اوہدا ایڈا ایڈا بھائی سا بھائی۔ اوئے، اوہ وگ لائی ہوئی اوہنے بھائی۔ ویرے، بلے فلم والی کٹنگ نہ کرا۔ کیوں؟ اوداں دی کرا کے بلا نہیں تے پھلا لگن لگ پینا۔ اوہ رہن دے، اوہ شان ای سی جیہڑا۔ اچھا، مینوں ہن کم بی بی کرن دینا کہ نہیں؟ میں ہور کسٹمراں نال میرا ٹائم ہویا دا، اوہناں نے وی آنا وا۔ دسو ہن میں۔ کنے پیسے لگن گے ویرے؟ ایہہ سارے کم دا تسی 3000 روپیہ دے دینا۔ کنا؟ 3000۔ لے۔ نہیں، 3000 نہیں۔ جان دے بھراوا، 2500 تے دائی منگن ڈئی سی۔ نہیں، ایہہ کوئی گل نہیں کرن لگے۔ اسیں تیری دکان تے ساریاں دکاناں چھڈ کے چیچا تیری دکان تے آئی۔ تے میں تہاڈے کول کیہڑا بہتے منگ لئے؟ کم وی تے ویکھو نا کنے نیں، فیشل وی کرنا جے۔ ہاں۔ کٹنگ وی کرنی جے، شیو وی کرنی جے، ایہہ وی سارا کرنا جے۔ ہاں۔ آہو، تے تھوڑا کم آ؟ ہاں، نہیں، اسیں روپیہ، میں تینوں دینا روپیہ 350۔ نہ، نہ، 350 پاگل ہو گئی، تے شیو دا میں 350 لینا وا۔ نہیں۔ نہیں کی ہوندا؟ میری گل سنو، اوہدا تے وچارے دا اینا کم ای کوئی نہیں۔ او جنا کم ایہدا خراب ہویا دا، میں خراب کم نوں ٹھیک کرنا بی بی۔ آہ ویکھ، سڑیا پیا وا سارا، آہ فیشل کرنا وا، ایہنوں میں رنگ روپ کڈھنا وا۔ ایہہ کم پہلے ای کسے نے خراب کیتا ہویا وا، میں تاں ٹھیک کرنا وا، نہیں تے اوتھے ای لا جا جتھوں ایہدا کم کرایا ای۔ نہیں ویرے، میری گل سن، نہ اینا ٹائم لگنا میرے بھرا تے، نہ اینیاں کریماں استعمال ہونیاں، تے پہلے ماشاءاللہ کھلدا کلر آ اوہدا۔ تے فیر کھلدا کلر آ تے لے جا ایہنوں۔ 3000 منگن ڈیا، تیرا لگنا کی اے ایہدے تے؟ میرا کجھ وی نہیں لگنا۔ تے فیر کاہدا 3000 منگن ڈیا؟ تے تسی جاؤ، جتھے لگدا وا اوتھے جا کے کراؤ، اٹھ جا ایتھوں، چل۔ یار، جنے کو تیرے لگدے سی تینوں۔ میں تینوں کوئی میسج کیتا وا؟ نہیں۔ کوئی میں واٹس ایپ کیہا ہووے؟ نہیں۔ کال کر کے تینوں میں کہیا میرے کول آ جا کم؟ نہیں۔ تے تسی آپ آئے او تے ہن تسی ٹر وی جاؤ۔ نہیں، آپ آئے تے ایہدا مطلب ایہہ تاں نہیں کہ توں ساڈی عزت رکھیں، توں 3000 ای منگ لے، توں جو تے کنا وا؟ چلو مینوں تسی، مطلب 2800 دے دیو۔ چلو 2500 دے دیو۔ نہیں۔ 500 تہانوں چھڈ تا، ہور دسو۔ نہیں۔ بڑا زیادہ۔ 350۔ السلام علیکم جی، میں ہوں شیرے خان۔ السلام علیکم جی، میں ہوں آپ کی رینا ایرانی۔ آپ کے لیے ہم خوشخبری لے کے آئے ہیں، فاضیہ کلاتھنگ آپ کے لیے لے کے آیا ہے برانڈڈ سوٹ، اوریجنل پرائس سے کم ریٹ پر آپ کو ملے گا۔ جی، اور برانڈز کے نیم ہیں ماہ نور، ماریا بی اور کرزما، یہ تین برانڈز کے نیم ہیں۔ نہیں، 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 تین برانڈ نہیں، پاکستان میں جتنے برانڈز ہیں، یہ ان کی بات ہو رہی ہے۔ سب اوریجنل پرائس سے کم ریٹ پر ملیں گے۔ اس کے لیے آپ کو ہمارا پیج فالو کرنا پڑے گا انسٹا پر اور فیس بک پر۔ بایو میں ہم نے اس کا کانٹیکٹ لکھ دیا ہے، آپ اس کو آرڈر کریں گے پیج پر۔ شیری، مجھے بھی اسی سے کپڑے لے کے دینے ہیں۔ لے دیں گے جی، لے دیں گے۔ نہیں، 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 350 چ صرف شیو ہونی اے۔ اینیاں کو مطلب مہنگیاں نیں، فیشل دا سامان اینا مہنگا وا، سارا کجھ اینا مہنگا۔ میری شیو تے 60 دی شیو ہوئی جاندی۔ ایہہ 60 دی جتھے ہوندی اوتھے چل جا، اوہ درخت دے تھلے ہوندی اے، پھٹا لایا ہویا، قینچی کنگھا رکھیا، اوہ 60 روپے، اوہ وی 100 ہن لین لگ پئے نیں۔ 120 دا توں فیشل کر دینا، 60 دی شیو ہو جائے۔ 120 دا فیشل کتھے آ؟ میں شکل ویکھیو اپنی۔ اوہ کیہڑا سارا ساڈے تے لا دینا توں فیشل؟ اوہ کنیاں ای کریماں لگنیاں تیرے تے، تے ڈبل ڈبل لگنیاں نیں، سڑیا پیا وا توں۔ اگے کہن ڈیا سی پکا رنگ آ تیرا ایڈا۔ تے پکا کیہنوں کہی دا وا؟ اینوں ای کہی دا وا پکا۔ اوہ ورکشاپ دیاں ٹاکیاں چوسن والی دے بچیا۔ میرے آہ کتھے کہن ڈیا، میری ماں نوں ایداں نہیں کہی۔ تے میں ہور کی، خالہ جی نے کم تے ویکھ کیہڑا کیتا، ساڑ بھن کے تینوں باہر کڈھیا وا۔ نہیں، ایہہ پتہ تیرے پیو نال لڑائی رہی اوہدی۔ نہیں، ایہہ غلط گل اے۔ توں کوئی تھوڑے پیسے ودھ لایا، میں تینوں ہن کہہ دتا وا، چلو تسی پہلی واری آئے او، میں 2000 روپیہ کر دینا، اس توں تھلے نہیں کرنا۔ نہیں ویرے، روپیہ 350 تے نال میں تینوں ایداں کروں گی، صابن دی چکی لے دوں گی، کیونکہ ہتھ تے ویرے دا رنگ۔ میرے کول سارا کجھ پیا وا، ہینڈ واش پیا وا، اسی نہیں صابن استعمال کردے۔ تے فیر کاہدی ٹینشن اے یار؟ فیر توں تے اوہ پیسیاں دا آندا وا کہ اوہ انج ای آندا وا؟ ہیں؟ ہیلو، توں تے میرا خیال اے کہ میں تہانوں 2000 روپیہ کہہ دتا وا، تہاڈی وجہ توں کہہ دتا وا، تسی ہن مہربانی کرو، 2000 روپیہ میں کم شروع کراں، گھنٹہ ڈیڑھ لگ جانا فیشل نوں، فیر کٹنگ نوں اے ڈیڑھ دو گھنٹے جیہڑا نا۔ نہیں، اسی 2000 نہ تیرا 2000، نہ میرا 350۔ روپیہ تینوں دینا 350، نال صابن دی چکی تے نال پیسٹ تے برش۔ چلو، جا۔ 1500 دے دے۔ نہیں، 1500۔ تے بقایا کنا؟ 1500 دے دے۔ تے بقایا کنا دے گا سانوں وچوں؟ ہیں؟ بقایا کنا دے گا؟ کیہدے چوں؟ اوہدے چوں ککھ وی نہیں بقایا۔ نہ، فیر نہیں بھائی۔ ایہہ کی گل ہوئی؟ انج نہیں، گھر جا کہنا تسی بقایا وی نہیں لے کے آئے، تسی چلے او۔ 1000 روپیہ دے دیو، چلو۔ نہیں، 1000 نہیں، ایہہ ویکھ لا، فیر ہن تیری دکان تے آئی ساریاں دکاناں چھڈ کے۔ اج ای آئی اے ساریاں دکاناں چھڈ کے، ایڈی لاڈلی نہ میری بن توں۔ یا کوٹھے تے کپڑے پاؤندے مینوں اشارے کرنی، لاڈلی تے۔ عزت دار بندے، ایداں دی نہ گل کر، غصہ وی آؤندا ہوندا سانوں۔ پتر، تیرا غصہ مینوں پتہ لگ گیا، بھین نوں کٹنگ واسطے لے گیا، کنا کو غصہ آیا۔ اوہ تے سیانی غیرت آ تیری۔ میں تے چاء نال آئی۔ چاء نال آئی، کی گل آ؟ میرے نال ٹائم ہویا سی تیرا، چاء نال آئی اے؟ تے مینوں رکا دینا سی، توں چاء نال آئی۔ میں اپنے بھرا دی میں تینوں ہن کہیا 500 دے دیں، چل گل مک گئی۔ ایس توں تھلے میں کی کراں؟ نہیں ویرے، روپیہ 350 دینا۔ چلو فیر پراں ہو جاؤ، چپ کر کے اوتھے بہہ جا۔ ہن گل نہ کریں، میں 350 روپے۔ نہیں، گل کاہتوں کرنی آ؟ ایہہ وی اک دفعہ لوکاں نوں پتہ لگ جائے، محلے والیاں نوں، کہ وی کٹنگ ہوئی آ تے فیشل ہویا۔ آہو۔ ہاں جی۔ ہاں، پتہ کی؟ ایہہ بچہ ہونا وا نا تے پوری فیملی نے اکٹھیاں ہونا، برادری پوری اکٹھی ہوئی ہوندی آ۔ ایداں شریکے دے وچ نا فیر عزت نہیں رہندی۔ آہو، بس توں بس ہن پیو تے سدھریا ہونا چاہیدا۔ ہاں جی۔ توں تے ہن منہ، میں 350 تاں منیا کہ ہن توں چپ کر کے بہہ جاویں۔ ہاں، نہیں، کی مطلب اے؟ کہ گلاں نہ کر، بس کھپ نہ پا، تیری مہربانی۔ اچھی جیہی کٹنگ کرنی۔ ہاں، پچھوں بھاویں پیالہ کر دینا۔ پچھوں پیالہ کردے آں، اگوں کنالی کردے آں، کناں توں گلاس کردے آں، ہیں؟ ایتھے گھڑا کردے آں، ایتھے کنالی کردے آں۔ نہیں، اج کل چلی آ نا، فیشن چلیا پچھوں پیالہ کٹنگ والا۔ ہاں، ایہہ درمیان چ چاہ پونی کٹنگ کر دینا۔ آہ درمیان چ۔ میں کٹنگ کرنی بڑی بریکی دے نال، تے توں چپ کر جا۔ وی ایڈا جیہڑا نا سوار کے۔ لو جی۔ لیاؤ 350 دیو۔ ہیں؟ اوکے۔ کی؟ 350 دیو۔ تے کٹنگ تے کر۔ کر تے دتی۔ کتھے کیتی؟ آہ وال کٹے نہیں میں؟ او اینے کو وال کٹے۔ تے اوہ 350 چ اینے ای کٹے جاندے آ۔ لیا اورے فڑا 350 تے نکلو۔ چلو اٹھو۔ سانوں ووچر لان ڈیا وا۔ ووچر لان ڈیا کی؟ ہو گیا 350، لیاؤ۔ کیہڑا 350؟ ایہہ جیہڑا ہن میں کٹنگ کیتی۔ نہیں، تیری میری گل ہوئی آ پورے پیکج دی۔ پیکج پورا کرتا میں۔ آہ ویکھ لے، آہ کتوں ہر پاسے سوہنا لگ رہیا۔ باجی، نک چوں وال کنڈل نہیں کیتے؟ میں تیرے نک چوں وال پھڑ کے کڈھ دینے، میں تینوں دس دیاں۔